خدا دی قسم لوگو اج تے لوگاں کول جواناں کول ٹائم ہی نہیں کہ امی ابو دے کول بیٹھ کے دو کڑیاں گلاں ہی کری۔ پچھلے ہفتے ایک بابا جی جتیاں گنڈ رہے، حضرات میرے نہ ملاقات ہوئی تے میں بڑے عرصے تو بابے نو وینا پیا، کوئی 5 منٹ موقع ملیا میں قریب چلا گیا، بابا جی بیٹھے سن میں کول کھڑ کے حضرات بس دل کیتا گفتگو تعارف کریے تے بابا جی نو پوچھیا بابا جی کدوں دیاں جتیاں گنڈ رہے ہو؟ تے بابا جی آندے نے بیٹا ایتھے مینوں 60 سال ہو گئے جتیاں گنڈ دیاں، کمزور جیا بابا، حضرات سادیاں ہلکیاں قسم دیاں بالکل سستیاں جیاں اینکاں اکھاں تے لائیاں نظراں والیاں، حضرات کوئی فریم بہتا مہنگا نہیں، کالے رنگ دا موٹا فریم تے اکھاں تے لایا جتیاں گنڈ رہا۔ میں کہا بابا جی کنے بیٹے؟ آندہ مولانا 6 بیٹے نے 3 بیٹیاں، سناؤ شادی میں کیا کیتی یا کوئی نہ؟ آندہ مولانا میں 6 بیٹیاں دی شادی کر دیتی، 3 دی بھی کر دیتی ہے تے وہ اپنے اپنے گھر والیاں اللہ سکھ دے وے، پتر بھی اپنی اپنی بیویاں دے نال اپنے اپنے گھراں دے اندر۔ تے میں کیا سناؤ بابا جی تواڈی گھر والی ساڈی اماں دا کی حال ہے؟ آندا ماں تواڈی جیوندی ہے، اسی دوویں کٹھے ہاں، جتیاں گنڈ لینا رب دا شکر ہے، رب روزی دتی جاندا ہے، نظام چلی جا رہے۔ خدا دی قسم لوگو بابا جی یہ تھے جتیاں گنڈ دا رب دیاں تعریفاں کر رہا، آندا رب جتیاں گنڈ رہے اللہ روزی دے دیندے، جتیاں گنڈ دیاں بچیاں نو پڑھایا، جتیاں سیندیاں انہاں دیاں شادیاں کیتیاں سب چلے گئے۔ آندا جی میں نویں شادی ہوئی میں تے میری بیوی نیا نویلی دلہن جی میں کرے آئے تے جوڑا کلا ہوندا ہے، اج اوہی کیفیت ہے، اولاد جوان ہو گئی شادی شدہ بچیاں والے علیحدہ، میں پھر جتیاں گنڈی جانا تواڈی اماں بڑھڑی کرے او اپنے کام کاج دے اندر، میں شام نو جو لے جانا تے کھانا پکا کے 2 جی کھا لینے ہاں، اللہ نو یاد کر لینے ہاں۔ دکھ اس گل دا ہے، صدمہ اس گل دا ہے، خدا دی قسم بڑیاں چاواں نال ابے نے پالیا 6 پتر 6 1 2 نہیں 6 بیٹے 6 دے 6 سارے اپنے کاروبار کرن والے علیحدہ، خدا دی قسم کوئی خرچہ نہیں دیندا، جے خرچہ دین تے بڑے بابے نو جتیاں سین دی کا دی لوڑ۔ کوئی بیٹا ایسا نہیں نکلیا جڑا کہے ابا جی 60 سال ہو گئے جتیاں سیندیاں، نظرہ کمزور ہو گئیاں، بوڑھے ہو گئے ہو، ہن جتیاں رہن دے، بس 5 وقت نماز پڑھو، اسی تواڈی خدمت کرنے ہیں، او جذبہ نہیں۔ حضرات بیٹے اپنے بیویاں بچیاں نال اپنی زندگی گزار دے، او بڑھڑا بابا تے بڑھڑی جی اماں جتیاں سی کے چڑی اللہ پاک روزی دیندا ہے، چند پیسے دیندا ہے، دوویں گزارا کر رہے۔ حضرات فکر کی دینا چاہنا پیغام کی، خدا دی قسم لوگ سیانے آندے نے خون سفید ہو گئے، اپنی سکی ماں دا احترام نہیں، ابو دا احترام نہیں۔ قرآن نے یہی گل کہی ہے جدوں ماں باپ بوڑھے ہو جان، امی ابو دونوں بوڑھے ہو جان، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، علماء بیٹھے نے پوچھیا جے دونوں یا دونوں وچوں ایک جدوں بڑھاپے نو پہنچ جان تے انہاں دی خدمت کرو۔ اج آندے ہیں رستے اندر فیس بک تے ایک میں پوسٹ ویکھی ہے، ایک نوجوان نے حضرات چھوٹا جے اپنا بچہ موڈیاں تے چکے ہیں، حضرات کنڈ کیتی ہے چہرہ دوسرے پاسے، چھوٹے بچے نے کپڑیاں تے پیشاب کیتا، وہ گیلی جگہ نظر آ رہی لکھن والا ہوندا ہے، ابے نے بچے نو چکے ہے تے ابے دی کنڈ تے کپڑیاں تے جسم تے بچے نے پیشاب کر دیتا۔ خدا دی قسم ابا نفرت نہیں کردا، کوئی گل نہیں رب کپڑے اور دے دے گا، یعنی انج مشقت تکلیف نہ بابا بچیاں نو پال دے، دن رات محنت کر دے، حضرات بیمار تدوی، حضرات پردیساں دے اندر یہ پردیس کٹ دے اولاد لئی، دن رات محنت کر دے، جن کمی اولاد جوان ہو گئے، اس بوڑے ابو نو بوڑی اماں نو دکھ دے وے، تے ذرا سوچو ماں باپ دے دل تے کی گزر دی ہوئے گی۔ خدا را میں پیغام دینا چاہنا، انہاں دی خدمت بھی کرو، کدے کدے بہ جایا کرو کول 2 گھڑیاں، امی ابو نہ کوئی گل بات، کدے ابو دے پیر دبا لے، کدی امی دی خدمت کر دیاں پیر دبا لے، پوچھ لے امی کسے چیز دی ضرورت، ابو جی کوئی چیز دی ضرورت ہے، جتی کپڑے دارو دوا کھان پین نو تواڈا دل کردا ہے دسو۔ او خوش قسمت لوگ نے جڑے ماپیاں دے کول بیٹھ کے انہاں نو پوچھ دے ابا جی دسو
तुहानू किसी चीज की कोई जरूरत होए हजरात मेरी तरफ वेखना मैं गल मुकावां या अल्लाह जिन्हां दे जीउंदे ने खिदमत दी तौफीक दे जिन्हां दे टुर गए आखिरत दी मंजिलां आसान कर आमीन कह दो